غصے نال عمر لالو لالیو کے گھر بہن دے والے روانے ہویا جا کے ویکھیا پڑھن قرآن پہ عمر اور بہتا پریشان ہویا پکڑ مار کسیٹدا زمینی ہوتے آل دوہاں دا بہت ویرانے ہویا ذرا سوچیا نہ کچھ اس ویلے عمر اسے طرح دا کہرو وانے ہویا کیا بہن نے عمر نو سن میری کہندی اس دا پکڑ کھلار دامن چھڑ کفر تائیں مسلمانی ہو جا حکم تو نبی غفار دا من عمر ڈر جنم دی نار کولوں آخر جانا تو کبریا دے کول پوجا بتاں دی چھڑ تے بن مامن جا تو اس نبی خدا دے کول جا کر اسلام قبولی اتھے اس بشر علی مجتبہ دے کول بدمست جو تیری نجات والا ہے او اسے والی مصطفیٰ دے کول عمر جا حضور دی وچ خدمت کہندا صاف کرو گناہگار دا من تسی ٹھیک رسول خدا دیو آنکھیں پکڑ کے نال پیار دامن آنکھیں پکڑ کے نال پیار دامن لے آیا ایمان میں یا حضرت بخش دیو نہ میری خطا سائیں اے میں منیا نبی خدا دیو میرے حق اے کرو دوا سائیں اللہ غلطیاں میریاں معاف کر دے بس اے میری التجا سائیں رواں میں حضور دے وچ خدمت اے جو ہے زندگی بقا سائیں لا کے چھاتی حضور دے نال محبوب ربی کیتا صاف سی اس ہوشیار دا من ساری عمر سی عمر خوب گزاری یارو خوب لتا حکم یار دا من خوب لتا حکم یار دا من